ایہہ جیہڑا مسلماناں نے حیلے بہانے بنائے نا، ایہہ تے اوہی بنی اسرائیل والے حیلے بہانے آ، جنہاں نوں کہیا مچھلیاں نہیں پکڑنیاں، فیر ہفتے والے دن تاں نہیں سن نپدے، لیکن دریا وچ نالیاں بنا کے اوہناں حوض بنا دتے۔ اللہ نے فرمایا، اوہ جدوں ہفتے والا دن آندا سی، مچھلیاں اچھل اچھل کے جناب دریا چوں باہر، تے اوہناں دے منہ چوں پانی آندا سی۔ جے تسی جمعے نوں آندیاں تاں فیر تہاڈے نال گل کردے، جے تسی اتوار نوں آندیاں تاں فیر۔ جدوں ہفتے دا دن کوئی نہیں سی ہوندا تے اوہ بیچارے جال لا لا کے تھک جاندے سن، اک مچھلی وی کوئی۔ ہوندا امتحان تاں ایہہ ہی ہے نا، رخ روشن کے سامنے شمع رکھ کر وہ یہ کہتے ہیں کہ دیکھیے پروانہ ادھر جاتا ہے یا ادھر آتا ہے۔ ہاں، امتحان تو ہوتا ہی ہے، امتحان تو ہوتا ہی وہ ہے کہ اک طرف ماما کھڑے ہووے، چاچا کھڑے ہووے، اک طرف جناب مفادات کھڑے ہون، گلیاں کھڑیاں ہون، کھمبے کھڑے ہون، رشتہ داریاں کھڑیاں ہون، دوسری طرف محمد عربی دا دین آ جائے۔ ایہہ نہ سمجھا امتحان ایہہ وے کہ میز اتے جناب اک طرف جناب گوشت چھوٹا بھنیا ہووے، دوسری طرف وڈا بھنیا ہووے، نال مٹھائی پئی ہووے۔ ہن امتحان ہے بھئی کی کھانا ہے۔ ایہناں سمجھیا ایہہ امتحان ہے بندہ۔ لوکاں امتحان ایہنوں سمجھیا، میں تہانوں سمجھی کے گل کر رہیا۔ امتحان ایہہ نہیں۔ کیوں جی؟ اقبال کہندا، یہ تو شہادت گاہ الفت میں قدم رکھنا ہے اور لوگ آسان سمجھتے ہیں مسلماں ہونا۔ لوکاں ایہہ امتحان سمجھیا کہ پنج کھانے پئے ہون تے ہن میرا امتحان ہے بھئی میں ہن کیہڑی بوتل پینی۔